لله رب العالمين، والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بل هو قرآن مجيد في لوح محفوظ. آمنت بالله صدق الله العظيم. اللهم صل على روح محمد في الأرواح. اللهم صل على جسد محمد في الأجساد. اللهم صل على بلد محمد في البلاد. اللهم صل على روضة محمد في الرياض. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. سب حضرات محبت اور عقیدت نال درود پاک پڑھیں۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. واجب الاحترام قابل صد اعزاز و تکریم معزز محترم حضرات علماء کرام، قابل قدر بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، برادر عزیز جناب قاری ضیاء الرحمن رحیمی صاحب، انہاں دی دعوت تے دین دی نسبت نال تواڈی خدمت وچ حاضری اور تواڈے جیسے غیور باشعور سنی مسلمان بھائیاں دی اللہ تعالیٰ نے زیارت کا موقع بخشیا۔ اللہ پاک میرا تواڈا آنا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ سب تو پہلے میں مبارکباد پیش کراں گا جنہاں دو بچیاں نے قرآن مجید حفظ مکمل کیتا ہے، او بچے بچیاں دے والدین، انہاں دے فیملی اور خاندان دے سب افراد، مدرسے ادارے دے معاونین، منتظمین، مدرسین،
قاری ضیاء الرحمان صاحب سب مبارکباد دے مستحق نے. اللہ تعالیٰ انہاں دی یہ کاوش اپنی بارگاہ وچ قبول فرمائے. اگر تانوں غصہ نہ لگے، پنجابی بولن چ کوئی مسئلہ نہیں، اگر تانوں غصہ نہ لگے تے اگر قاری صاحب پڑھو اجازت لے کے اپا انہاں دونوں حافظاں دی زیارت کر لئیے تو غصہ تو نہیں آئے. ہوندے نے نا کئی بندے مولویاں نوں ویکھ کے غصے دا کنڈا کھڑا ہوندا تے شاید تسی ویکھ کے آندے جی سبحان اللہ. یہ کسی بھی پارٹی چ کوئی پیشاب ٹیسٹ کرنا والا ہوندا نا بھی میری جاب لگ گئی ہے، میں بلڈ ٹیسٹ کرنا، میں پیشاب ٹیسٹ کرنا، اگرچہ وہ ضرورت ہے اپوں نوں ویکھ کے کہنا سواد نہیں آ گیا. تے اے تے او نے جنہاں دے سینے چ اللہ پاک نے اپنے فضل نال پورا قرآن انہاں دے سینے چ رکھیا. کہو الحمدللہ. ابو ہے چاچے تائے آئے نے سارے وہ ڈردے ہون گے بھی متے سانوں ویکھ کے کوئی یہ نہ آکھے بھی آپ صاحب دا ہوئے. کدی جنازہ تو پڑھتے ہی ہو گے کسی دا نہیں بول گے پڑھتے ہی ہو گے نا. تے جنازہ ویلے اج تک میرا خیال ہے کوئی دیوبندی، کوئی بریلوی، کوئی وہابی یہو جہا کوئی مولوی نہیں جیڑا جنازے تو پہلے یہ آکھے کہ بھئی جنازے دیاں دعاواں سناؤ، جنوں آندیاں نے وہ جنازہ پڑھ لوے، جنوں نہیں آندیاں وہ باہر نکل جائے. اگر امام صاحب، قاری صاحب، مولانا صاحب ایک گل کہہ چھڑے کہ پہلے ایک ایک بندہ جنازے دیاں دعاواں سناوے تے پھر جنازہ پڑھے، کہ میرا خیال ہے 80% بندے آکھن گے بھئی اس مولوی پیچھے جنازہ ہی نہیں ہوتا. کیوں نہیں ہوتا کہ دعاواں سنتا ہے؟ تو دعاواں سنتا ہے کیڑا اپنا نام تیری نہ سنتا، وہ دعاواں سنتا ہے. تے کتنے سارے لوگ ایسے ہوتے ہیں کہ جنہوں جنازے دے ٹائم اللہ پاک معاف فرمائے کہ سامنے میں تواڈی نہیں گل کردا، ناراض نہ ہوئے، تواڈی نہیں میں گل کردا، ویسے عام جنرل جنازے ہیں کنے فیصد لوگ ایسے ہوتے ہیں سامنے ابے اڑاں دی میت پئی ہے، ماں دی ڈیڈ باڈی رکھی ہے، سکے بھائی دا جنازہ سامنے پہ ہے، پیچھے اس امام دی اللہ اکبر، امام جانے تے میت جانے، انہاں نوں جنازے دیاں دعاواں تک بھی نہیں ہو. انج ہے کہ نہیں؟ تواڈی نہیں میں گل کردا، ناراض نہ ہونا. تے اس پتر نوں پائے لانا ہے کہ جیڑا باپ دے مرن تو بعد ہاتھ بن کے دعا بھی نہ مانگ سکے، جنوں دعا بھی نہ آندی ہوئے، جیڑا بچہ، جیڑا بیٹا اپنی ماں دی میت نو سامنے رکھ کے جنازہ دی دعاواں بھی صحیح نہ پڑھ سکے، ان جو انجینئر بھی ہوئے، ماسٹر بھی ہوئے، ڈاکٹر بھی ہوئے، سارے ٹر نال لگے ہون تے او دی اے بی سی، ایم ایس سی تے پتہ نہیں کیڑی کیڑی سی دیاں ڈگریاں اس ماں تے پیو نوں بخشوا لیں گے؟ بولو. تے کدی سوچیا کرو نا کہ بھئی ایک بندے دی عمر 60 سال ہو گئی تے انہوں جنازے دیاں دعاواں نہیں ہوندیاں. آئے در معصوم تے چھوٹے چھوٹے بچے 10 12 14 سالاں دے انہاں دے خدا دا کڈا خاص کرم تے خاص فضل ہویا ہے کہ اللہ پاک نے اپنے فضل نال اپنا پاک کلام انہاں دے پاک سینے چ رکھ دیا. جس دن بچہ پہلے دن مسیتے مدرسے پڑھن ہوتا ہے نا، او جویں پٹھے تے کچی اٹ نہیں ہوندی، اس
کچی اٹ نالوں بھی کدرے زیادہ کمزور ہوتا ہے. انہوں نہ نک صاف کرنی آوے، نہ ہاتھ دھونے آن، نہ منہ دھونا آوے. پنڈاں چ تے ہوندا ہی اے جنوں اسی ناظرہ پڑھانا ہوے نہ اٹھ پتر مسیتے جا تے اوتھے ہی منہ دھو لے. کچی اٹ جدوں اگ والے بھٹے چ پکدی ہے تے پک کے تیار ہوے پھر ریٹ لگدا ہے نا. اسی طرح مدرسے مسجد وچ پڑھن والا طالب علم جدو اودے تے استاد محنت کرتا ہے، باپ گھر ستا ہے، روٹی پکان والی ماں گھر ستی ہے، جدو اودے تے استاد محنت کرتا ہے، تہجد ویلے اٹھ کے اودے لئی دعا کرتا ہے، سارا دن پڑھ کے 10,000 تنخواہ لے کے بہندا ہے صبح تو لے کے شام تک، اور آتا ہے کہ یا اللہ اس بچے کو قرآن دا حافظ بنا دے، قاری بنا دے. پھر کدرے جا کے وہ حافظ تے قاری جدو بنتا ہے نا جی وہ پٹھے چ اٹ پک جاتی ہے تے پھر پٹھے والی اٹ دا جدو مارکیٹ چ ریٹ لگتا ہے جی اول اٹ 10,000 تو گھٹ نہیں لگنی. اسی طرح جدو بچہ حافظ قرآن بن جائے تے اگر انہاں دا ریٹ ویکھنا ہوئے، انہاں دا ریٹ مخلوق نہیں لاندی، خالق لاندا ہے. خالق آندا ہے گھر میرا ہوئے گا، مصلی میرے مصطفیٰ دا ہوئے گا، تو موچی دا پتر ہے تاں، تو کسے جلائے دا پتر ہے تاں، تو کسے مزدور دا بچہ ہے تاں، تو جھونپڑی چ رہن والے دا بچہ ہے تاں، تو کسے جوتیاں نو تروپے لاؤن والے دا پتر ہے تاں، کپڑے سین والے دا پتر ہے تاں. تو ویکھ مشقتاں برداشت کیتیاں نے، میں اللہ نے اپنا گھر بھی تیرے حوالے کر دیتا تے محمد دا مصلی بھی تیرے حوالے. بولو مہینہ پہلے رمضان شریف گزرے ہے، دیکھیں کسی وزیر نے تراویحاں پڑھائی ہوں، صدر پاکستان نے پڑھائی ہوں، کسی پاکستان کے سیاستدان نے پڑھائی ہوں؟ نہیں. کون پڑھاتا ہے؟ بول چھوڑو، حافظ قرآن پڑھائے گا نا. تے جے کوئی آکھے جی ایتھے تے 4-4 مربے والے 100-100 کلیاں دے مالک بیٹھے نے، تسی مصلے تے آ جاؤ. وہ آکھن گے جی 100-100 ایکڑ دے مالک اسی ضرور ہاں، اسی کارخانے والے ضرور ہاں، دکاناں والے ضرور ہاں، پیسے والے ضرور ہاں، پر ساڈے کول او دولت نہیں جڑی اس ٹوٹی جُتی پان والے حافظ صاحب کول دولت ہے. ساڈے سینے تے پتہ نہیں 6 کلمے بھی محفوظ ہیں کہ نہیں. اے مصلی تے او ہوئی آئے گا جدے سینے چ اللہ دا قرآن ہوئے. اور سارا مجمع مل کے ایک باری سبحان اللہ سنائے تے میں کوئی دین دی گل پڑھی سکوا تے چل اجے تے عشاء دی اذان نہیں ہوئی تے تسی صرف سٹن لگ پئے ہو. یہ رات ہی انجدی ہے جنہوں شب جمعہ آندے نے. اس رات اس تے بندہ مر جائے نا کلمہ پڑھن والا ایمان والا، او دا حساب نہیں پورا کرنا. یہ درود پڑھن والی رات ہے، جاگن والی رات ہے، کمائی والی رات ہے. یا اللہ جڑا بندہ ایتھے بیٹھ کے سبحان اللہ پڑھے، میرے مولا انہوں موت تو پہلے پہلے خواب وچ آمنہ دے لال دا دیدار نصیب فرما. یا اللہ جڑا تھوڑا جہا برسے میں تھوڑا جہا حضور لا کے سبحان اللہ پڑھے، انہوں خواب وچ بیت اللہ شریف تے روضہ رسول اللہ دی زیارت بھی نصیب فرما تے بیداری چ باادب حاضری بھی نصیب فرما. میرے معزز سامعین، قرآن مجید اللہ تعالیٰ دی لا ریب تے بے عیب کتاب ہے. جی میں تسی ایک تولہ سونا ہر جگہ تے نہیں رکھ دے، ایک تولہ گولڈ سونا کسے گول ہوئے، او بندہ، او اماں، او بہن، او بیٹی، او سسٹر، خاندان، فیملی دی کوئی بھی خاتون ہے، او ایک تولہ سونا اوتھے رکھ دیئے جتھے انہوں اعتبار ہو. بھئی یہ تو چور چوری نہیں کر سکتا.
اللہ پاک دیا نظریں جو سونا چاندی ہیرے جواہرات پوری کائنات نالوں سب تو اچھی تے قیمتی دولت دا نام ہے قرآن. کی نام ہے؟ قرآن. کی نام ہے؟ اللہ تعالیٰ بھی یہ قرآن ہر ایک دے سینے سے نہیں رکھ دے. جویں تسی ایک تولا سونا ہر جگہ تے نہیں رکھ دے، اللہ پاک بھی یہ قرآن والی دولت بولو ہر سینے چ ہر دل چ نہیں رکھ دے. جیڑا سینہ جیڑا دل میرے اللہ نو پسند ہوئے پاک ہوئے اس دل تے اس سینے چ اللہ اپنا ایک پاک کلام رکھ دیندے نے. آج انہوں نے قاری ضیاء الرحمان صاحب تو اپنے استادہ تو قرآن پاک پڑھے، تھوڑی دیر بعد انشاءاللہ دستار بندی ہوئے گی نا. اے 1450 سال بعد پیدا ہوئے نے. آؤ جو سبحان اللہ بولو تو میں تو سب تو پہلی اس درسگاہ چ لے چلا جتھے آمنہ دے لال بہ کے صحابہ نو قرآن پڑھا. آؤ میرے معزز سامعین میں تصورات کی دنیا دے اندر تینوں لے چلا اس مسجد دے اندر جڑی صرف دیوبندیاں دی مسجد نہیں، صرف بریلویاں دی مسجد نہیں، صرف وہابیاں دی مسجد نہیں. او مسجد دا نام ہی مسجد نبوی ہے. اور اس مسجد نماز پڑھو تے 27 نمازاں دا ثواب ملے گا. جی اللہ پاک لے جائے مدینہ منورہ، مدینہ پاک جو اللہ لے جائے مسجد نبوی دے اندر، تے جدو بندہ مسجد نبوی چ نماز پڑھے گا تے انہوں صرف 27 دا ثواب نہیں ملنا، 50,000 نماز دا ثواب ملے گا. اس مسجد نبوی دے اندر آ دیکھنا ہے صفہ چبوتر ہے. پوری مسجد نبوی دے سین نالوں تھوڑا جیا اچھا سین ہے، اچھا چبوتر ہے. اتھے جناب والا ایک استاد بیٹھے ہیں، باقی سجے کھبے شاگرد بیٹھے ہوئے ہیں. استاد دا تعارف کیے کہ انہوں صرف قاری صاحب نے حافظ صاحب نہیں کہندے. میں اس صفہ چبوترے تے بیٹھے ہوئے استاد وال ویکھا تے مینوں قرآن کہندا ہے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. جیڑے معلم بن کے تشریف فرمانے انہاں دے بارے میرا اللہ اعلان کر دے. فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین. اے جیڑا صفہ چبوترے تے جڑے معلم بن کے بیٹھے ہوئے نے، آج 14 صدیاں گزرن تو بعد پاویں کوئی 5 پڑھن والا ہوئے، پاویں کوئی 8ویں دن مسیتے آن والا ہوئے، ہر مسلمان دا ایمان ہے کہ میرے آقا دیاں صفتاں پہ اگر دا زمانہ ہے، میرے آقا دیاں صفتاں پہ اگر دا زمانہ ہے، سب سونے تو سونا حسنین کا نانا ہے. بولو سب سونے تو سونا حسنین کا نانا ہے. رب قسم اٹھایا نے وچ قرآن دے آیا نے، چہرہ میرے آقا دا جویں حسن خزانہ ہے. آمنہ دے لال حضرت محمد
ہے کہ جڑا بندہ میرے نبی دا نام سن کے درود پڑھے تے درود اوکھیاں ہو کے نہیں پڑھی دا درود شوق نال پڑھی دا درود ذوق نال پڑھی دا درود اس عقیدے نال پڑھی دا کہ قیامت دے دن مینوں کسے نہیں چھڑانا قیامت دے دن میرے کام میرا نبی آئے گا شفاعت مصطفیٰ دی ہوئے گی جام کوثر کملی والے دے ہتھوں ملے گا مقام محمود تے شفاعت میرا نبی فرمائے گا توجہ میرے معزز سامعین کہ جڑے میرے نبی دے شاگرد بیٹھے ہیں آج تیری تے میری درسگاہ تے کلاس روم میں شاگرد بیٹھے ہون لوگ یادے نے جی یہ فلاں دا بیٹا ہے اے فلاں برادری دا بچہ ہے اے دے والد دا نام فلاں ہے آج دا بچہ قرآن پڑھے اور دے نظرہ کاری صاحب دیاں پہلیاں نے آج دا بچہ قرآن پڑھے انہیں دے نظرہ مولانا صاحب دیاں پہلیاں نے توجہ میرے وال آج میرے نبی دے کول قرآن پہ پڑھ دے نے انہاں جو جڑا سب تو اچھا تے بڑا شاگرد ہے انہوں دنیا حضرت ابو بکر صدیق کہتی ہے کسے شاگرد نو دنیا حضرت عمر کہتی ہے کسے شاگرد نو دنیا حضرت عثمان کہتی ہے کسے شاگرد نو دنیا حضرت علی کہتی ہے کسے شاگرد نو میرے نبی دا بلال کہتے ہیں کسے شاگرد نو حضرت ابو ہریرہ کہتے ہیں کسے شاگرد نو حضرت طلحہ کہتے ہیں کسے نو حضرت زبیر کہتے ہیں کیسا منظر ہوئے گا جدو پڑھن والے صحابہ ہون گے پڑھان والا آمنہ دلال ہوئے گا ماحول مسجد نبوی دا ہوئے گا کہ توجہ میرے معزز سامعین ایوز پڑھن والے صحابہ نے کہ جنہ دے بارے حضرت میاں صاحب نے اپنا رنگ پیش کیتا آپ فرما دینے کے قدر پانی دا ہم مچھلی جانے یا جانے مرغابی قدر نبی دا اللہ جانے یا جانے اصحابی اس لحاظ میں مسجد دہن والے اللہ دے گھر وچ آن والے ذرا سارا مجمع جان کے ہاتھ چک کے سبحان اللہ بولے میں اگلا جو بنا عرض کراں تے او کتنی قسمت والے نے جنہیں نہ بچیاں نے اپنے استاد تو قرآن پڑھیا او کتنی قسمت والے نے جنہاں نے شیرہ والے دروازے چ بیٹھ کے حضرت مولانا احمد علی لاہوری رحمت اللہ علیہ تھوڑا بڑا قرآن پڑھیا او کتنی قسمت والے نے جنہاں نے حضرت سید عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ تھوڑا بڑا قرآن پڑھیا او کتنے نصیبہ والے نے جنہاں نے حضرت خواجہ فرید تو اللہ کا قرآن پڑھیا او کتنے نصیبہ والے نے جنہاں نے حضرت سید علی حجلیری تو رب دا قرآن پڑھیا او کتنے نصیبہ والے نے جنہاں نے خواجہ معین الدین چشتی اجمیری تو رب دا قرآن پڑھیا اور اپنے ضمیر نو جج بنا کے فیصلہ کر جڑا بغداد وچ بیٹھ کے پیراں نے پیر تو قرآن پڑھ لوے او پر قسمت والا جڑا اجمیر وچ بیٹھ کے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری تو قرآن پڑھ لوے بولو قسمت والا جڑا جناب والا لاہور دی سرزمین تے بیٹھ کے حضرت سید علی حجویری رحمت اللہ علیہ تو قرآن پڑھ لوے او قسمت والا او صحابہ کتنی قسمت والے ہون گے کہ جنہاں نے قرآن ڈائریکٹ آمنہ دلال کو پڑھیا ہوئے گا حقیقت میں وہ لطف زندگی پایا نہیں کرتے جو یادیں مصطفیٰ سے دل
اسی جدو پڑھنے والضحیٰ تے چہرہ مصطفیٰ نظر نہ آوے اسی پڑھنے واللیل اذا سجا زلف مصطفیٰ نظر نہیں آندی اسی پڑھنے علم نشرح لک صدرک تے سینہ مصطفیٰ نظر نہیں آندا اسی پڑھنے ما زاغ البصر وما طغى نگاہ مصطفیٰ نظر نہ آوے او صحابہ کتنی قدر قسمت سے مقدمہ والے سن جنہیں زبان نال قرآن پڑھ دے سن اکھاں نال صاحب قرآن دا دیدار کر دے سن زبان نال قرآن پڑھ دے سن اکھاں نال قرآن دا ترجمہ تے تفسیر موقع تے ویکھ دے سن اکھاں نال زبان نال قرآن دی تلاوت کر دے سن اکھاں نال نبی دے چہرے دا طواف کر دے سن میرے معزز سامعین جدوں موت آنی ہے خدا دی قسم نہ سائنس قبر وچ کام آوے نہ کیمسٹری قبر وچ کام آوے نہ فزکس تے بایو قبر وچ کام آوے نہ گرینیس تے ریاضی قبر وچ کام آوے نہ الف نار بکری بیمار والا قاعدہ قبر وچ کام آوے نہ تیری اے بی سی قبر وچ کام آوے نہ تیری انگلش تے تیری قبر وچ کام آوے بندہ جب قبر وچ پہنچ جائے اللہ کرے میری تے تیری اولاداں اس جوگیاں ہو جان کہ اسی جدوں قبر وچ جان پتہ نہیں کس ویلے چلے جان کیونکہ دنیا ہے ایک مسافر خانہ کوئی آوے کوئی جاوے کسے لگی زور محمد یہ تھے جڑا پکے دے لاوے توجہ میرے وقت توجہ کرنا کہ چٹی چادر امنا والی پھر آنکھیں گا ہر روز قیامت ہائے اور روئے کی بنیا جدو بندہ قبر وچ پہنچ جاوے آج لگی سے سکولوں بچے لین کوئی نہیں گیا یونیورسٹی جو لین کوئی نہیں گیا کالج جو لین کوئی نہیں جاتا ہر ایک کہتے ہیں مسیح پہ جاؤ حافظ صاحب نو کبو قرآن پڑھے حافظ صاحب نو کبو طالب علموں تو قرآن پڑھاوے میرے تے تیرے مرن تو بعد یا ساڑھے تو پہلے جان والے جتنے بھی لوگ نے جدو حافظ قرآن جدو رب دا قرآن پڑھ گئے تے کہتے ہیں ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم جدو حافظ تے قاری ہاتھ چوک کے کہے میرے تے تیری اولاد ہاتھ چوک کے کہے کہ یا اللہ جو میں قرآن پڑھے دا ثواب میری ماں دے پیو دی روح نو پہنچا دے تے پہنچے گا ثواب کہ نہیں بولو تے صحیح تے جے پتر تے دی اے بی سی پڑھ کے آکھن کہ یا اللہ دا ثواب پہنچا دے جتیاں ہی بیٹھ گیا نا بولو پکی گل ہے سادہ جی گل ہے جتیاں ہی بیٹھ گیا اچھا آج کسی نو کہیے نا کہ یار تو اپنے پتر نو قرآن دا حافظ بنا لے قرآن پڑھا لے تو اڈی میں گل نہیں کرتا ویسے عام لوگ آتے ہیں جی جے نے قرآن پڑھ لیا حافظ بن گیا تے پھر کھائے گا کتوں آندے نے چلو جی سچی گل ہے تو ہاں چکا تے جدو بیچارہ مولوی بہ کے کھانا ہوئے پھر تسی آندے ہو بڑا کھاندے نے یارے مولوی تے تانوں میں ایک گل دساں باقی ساری دنیا روٹی پیچھے دوڑا لاندی ہے تے روٹی کا مولوی پیچھے دوڑا لاندی ہے کہ نہیں ہے دسو دنیا چ ڈاکٹر ہڑتال ہے کی ہویا ہے تنخواہ بداؤ
ماسٹر صاحب اکھے ہڑتال ہے کی ہویا کہ تنخواہ بتاؤ سارے ہڑتال کر کے کھڑے ہو گئے کبھی پاکستان کی سڑک تے کوئی مولوی نہیں دیکھیا جن نے آکھیا ہوا کہ میری تنخواہ 6000 ہے بتاؤ تے نماز پڑھانی چھڈو کوئی ایک مولوی دیکھیا ہوئے کسے مسلک دا ہوئے جن نے یہ آکھے ہوا میں نماز تاں پڑھانی ہے میں جنازہ تاں پڑھانا ہے کہ میرے 50,000 تنخواہ دو بندہ آکھے نا میں مولوی نو 50,000 تنخواہ دینی تے اگلے بندے نو اٹیک ہونا شروع ہو جاتا میں مولوی تے 50,000 مولوی تے 5-6,000 لیکن ایک گل تانوں میں دساں دنیا صاف پڑھن لئی کھڑے کیڑے کیڑے پاپڑ ویلدی ہے تے جیڑا بندہ اکھاں تو ہوے نبینا تے سینے چ ہوے اللہ دا قرآن اونوں کی آندے جے حافظ صاحب تیرا پتر تے صاحب پڑھن لئی 10 لاکھ رشوت دے کے صاحب پڑھے گا نا جی مقدر چ ہویا صاحب پڑھنا ہے پھر وہ صاحب بن کے انہیں لوگ دوجیاں نو سلوٹ کرنا ہے اے نبینا بھی ہوئے گا سینے چ قرآن ہوئے گا تے کی آندے ہو حافظ صاحب اے کسے موچی دا پتر ہے غریب دا پتر ہے پاٹے کپڑے پائے نے پھر بھی کی آندے ہو حافظ صاحب اے تے پائی میں کرو کبھی آؤ میرے معزز سامعین 4 آوازاں میرے اللہ نو بڑیاں پیاریاں لگدیاں نے کنیاں 4 آوازاں میرے اللہ نو بڑیاں پیاریاں لگدیاں نے سب تو پہلیوں آواز جدو ہر چوکی دا مسلمان علامہ اقبال ایئرپورٹ لاہور تو احرام بن لوے احرام بن کے کہے لبیک اللہم لبیک کہہ لو کھڑے اللہ اسے سال مکے دا مہمان تے مسافر بنا دے جدو بندہ کہتے ہیں لبیک اللہم لبیک اللہ پاک نو اس بندے دی آواز بڑی پیاری لگ دی ہے جنہیں پیرہ وچ جُتی اپنی مرضی دی نہیں پائی جنہیں سر تو پگڑی بھی لا دیتی سر تو ٹوپی بھی اتار دیتی صرف 2 چادرہ احرام دیاں بن رہیاں نے ایک نال شکل چھپا لیا دوجے دی بکڑ مار لئی سر تیری کوئی پگڑی تے پگ کوئی نہیں پیرہ وچ بھی شور تے باٹے تے سرمستیاں جتیاں کوئی نہیں ایلی زبان تے کوئی جملہ ہے بولو لبیک اللہم لبیک اللہ پاک نو اس حاجی دی آواز بڑی پیاری لگ دی ہے میرا رب بھی فخر کر دے ویکھو اس بندے نے میرا آرڈر سمجھ کے اپنا سلیا ہویا لباس اتار کے میرے حکم نال احرام دیاں 2 چادراں بن لیاں نے اے دوجی کیڑی آواز ہے جدو جناب والا مسجد دا مؤذن مسجد تے آ جائے اور مسجد وچ آ کے آکھے اللہ اکبر اللہ پاک نو مؤذن دی اذان دی آواز بڑی پیاری لگدی ہے رب کہندا ویکھو اے بندہ ہو کے ایدی زبان تے کسے ہور دا نام نہیں اے کہہ رہے اللہ اکبر اے میسج تے پیغام دے رہے ہیں لوگوں بادشاہ بڑے نہیں حکم الحاکمین اللہ سب تو بڑا ہے خیر الرازقین اللہ سب تو بڑا ہے رب کہتے ہیں مؤذن دی آواز مینوں بڑی پیاری لگنی ہے تیسری آواز جدو میدان جہاد ہوئے ایک پاسے کافراں دی فوج کھڑی ہوئے ایک پاسے مسلماناں دی فوج کھڑی ہوئے انج سمجھنا آوے تین کہہ دینا سمجھان لئی ایک پاسے گائے دا پیشاب پین والا ہندو فوجی کھڑا ہوئے ایک پاسے پاکستانی قوم دا فوجی کھڑا ہوئے ادھروں گائے دا پیشاب پین والا کھڑا ہے ادھر زمزم پین والا کھڑا ہے ادھر ہر جائی کھڑا ہے ادھر پاکستان جی ایک جائی کھڑا ہے ادھر حلوائی کھڑا ہے ادھر محمد دا شہدائی کھڑا ہے ادھر در در تے جھکن والا کھڑا ہے ادھر پاکستان دا فوجی صرف رب کے جھکن والا کھڑا ہے ادھر سب پرست کھڑا ہے ادھر رب پرست کھڑا ہے ادھر آیا تنخواہ دے لالچ دے اندر ادھر آیا شہادت دے لالچ دے اندر ادھر آیا ہے کہ میں تنخواہ زیادہ لبے گی اے آیا ہے کہ میں جناب والا شہادت لب جائے گی تے جدو کافر دی اکھ وچ اکھ
فرما کے اس امت دا مجاہد تے مومن تے مواحد بندہ جدو نعرہ تکبیر اللہ اکبر کہندا ہے اللہ پاک نو مجاہد دی آواز بڑی پیاری لگدی ہے رب کہندا بھی کہ اس بندے نو میری اپنی جان دی پرواہ نہیں اپنی زندگی دی پرواہ نہیں اپنے بچیاں دی پرواہ نہیں اے تلواراں دے سائے دے اندر اے تیراں تے نیزیاں دے سائے دے اندر ایدی زبان دی کسے ہور دے نام دا نعرہ نہیں صرف اللہ دی وحدت دی کبریائی دا نعرہ ہے رب کہنے میں اس مجاہد دی آواز بڑی پیاری لگدی ہے ہن سبحان اللہ اچھی بول تینوں میں چوتھی آواز دساں جو اللہ نو بڑی پیاری ہے پریشان تے نہیں ہوئے میں مولوی عشاء نہیں پڑھنی عشاء دی نماز ہوے گی انشاءاللہ کہہ چھڈو انشاءاللہ 9 ویکھیا بھی 9 بج گئے تے نہ مولوی نماز نہیں پڑھنی مولوی ہوندا ہی نماز پڑھان لئی مولویاں پڑھنی ہے تے مولوی روزانہ ہی پڑھتے ہیں الحمدللہ پڑھدے بھی نہیں پڑھاندے بھی نہیں تے گھبرایا نہ کرو پریشان نہ ہویا کرو چوتھی کیڑی آواز آج جڑے معصوم بچے نے کیڑے آج جڑے قرآن پڑھتے ہیں جڑے قرآن پڑھتے ہیں رات نو اللہ دی زمین تے زانی زنا کر دے شرابی شراب پیتے جواری جوا کھیل دے ہوندا ہے سارا کچھ اللہ دی دھرتی تے پتہ نہیں کیڑے کیڑے گناہ ہوندے اور ہن تے اللہ دی دھرتی بھی شرمان لگ پئی ہے کہ ہو جے گناہ کہ گجرا والے کسے مسلمان دی بیٹی نو قبر اس دفن کرن تو بعد لوگی اودے قبر کشائی قبر پٹ رہے نے زنا کرن واسطے اس حد تک جدو حالات چلے جان تے پھر بندہ آکھے تو اللہ دی رحمت نہیں آندی پھر اللہ دی رحمت نہیں تو گڑے ہی پڑے آج میرے تیرے معاشرے دی اندر کیڑا وہ گناہ ہے جڑا پہلی قوم وچ نہیں آج کنے ماں باپ نے جڑے آنسو بہاندے نے کہ ساڈیاں اولاداں ساڈے آنکھیں نہیں لگدی انجی ہے میرے ورگے گناہگار نو چھڈو تے اللہ دے ولیاں دی زیارت کرو سبحان اللہ کہہ چھڈو سبحان اللہ ولیاں دی زیارت کیتے سکون ملدا ہے کہ نہیں بولو میں عرض یہ کر رہا سا وہ گناہ جڑا ساڈے معاشرے چ نہیں آج کنیاں اولاداں ایسیاں نے توجہ دوستو آج کنیاں کنے ماں باپ ایسے نے جڑے روندے نے کہ ساڈے پتر ساڈے نال بولدے نہیں کنیاں ماواں نے کہ جڑی آنسو بہاندیاں نے کہ میرا پتر میرے نال گل ہی نہیں کردا انجی ہے پتر موبائل نو ٹائم دیندا ہے پیو نو نہیں دیندا پتر موبائل لے کے دوستاں دی محفل چ بہے گا کوئی کوڑ لگ جائے تے نہ کھلے تے کھڑے کنیاں گلیاں پھر لے گا تے بوڑھا پیو ترستا ہے کہ مینوں ٹائم تے ذرا میری میڈیسن تے دوائی تے دے دے تے یہ اولاد اتنی جوگی نہیں کہ پیو نو ٹائم تے دوائی دے سکے یہ کنا چ لبیاں اترن گیاں تے کسے دی گل سنے گا نا تے یاد رکھنا ہے جڑی ماں مالی نے ملتے میرے معزز سامعین کے اندر چمیرا دے کر رہا سا کدھرے زنا دا گناہ کدھرے شراب دا گناہ کدھرے جوے دا گناہ کدھرے ماں باپ دی نافرمانی دا گناہ کدھرے ملاوٹ دا گناہ کدھرے رشوت دا گناہ کدھرے دھیاں دے حق کھاتے جا رہے کدھرے بہناں دے حق کھاتے جا رہے کدھرے مسلمان دے کنا چ لبیاں لگیاں کہ اذان دی آواز سن کے اذان دا جواب نہ دے رب کہندے مینوں غصہ تے بڑا ہوندا ہے جدوں رات نو میری زمین میری دتی ہوئی جوانی میرے خلاف کوئی استعمال کرے جوانی میری ایک زنا وچ لا دیندی زندگی میں دتی ہے تے جوے چلا دیندی زندگی میں دتی ہے تے بے حیائی تے فحاشی چلا دیندی رب دی زمین تے رقص و سرور تے فحاشی تے اوریانی دیاں محفلاں سجا کے رہ گئے رب کہندے مینوں غصہ بڑا ہوندا ہے میں فرشتیاں نو کہنا جاؤ نا فلاں بستی دے اندر ویکھو لوگی کیڑی کیڑی گناہ پہ کردے نے فرشتے آ کے جا کے کہندے
اتھے نے معصوم بچے ہتھاں وچ قرآن پاک لے کے اللہ دا قرآن پہ پڑھ دے نے اپنا سبق پہ یاد کر دے نے رب کہنے فرشتے ہو مینوں تے پہلے ہی پتا سی میں تے تانوں بھیجیا سی ذرا ویکھ لو جے راتاں نوں زنا کرن والے موجود نے جے راتاں نوں شراب پین والے ہیں تے انہاں راتاں دی ہنیریاں تے تاریکیاں دے اندر آ معصوم بچے بھی ہیں جڑے اپنے اپنے ہتھاں وچ قرآن مجید لے کے کوئی پڑھدا ہے اللہ بادشاہ سن تے بڑے نیک بادشاہ سن او ایہو جے بادشاہ سن کہ انہاں دی راتاں مسلے تے گزردیاں سن تے ایک دن حضرت سلطان محمود غزنوی رحمت اللہ علیہ رات نو نکلے اپنے وزیراں مشیراں دے نال باہر وزٹ تے سلطان محمود غزنوی رحمت اللہ علیہ کہندے نے کہ اسی دیکھیا کہ کسے چوک وچ نا کچھ لوگاں دا ہجوم ہے سلطان محمود غزنوی رحمت اللہ علیہ نے اپنی اس فوج چو کمینہ چو وزراء چو مشیراں چو جڑے بھی لوگ سن انہاں نوں بھیجیا کہ چیک کرو بندے کون نے جڑے اپنے اپنے گھراں چوں نکل کے چوک وچ آ گئے اور جب اتھے آئے تو دیکھیا کہ وہ کون سن کوئی دہشت گرد نہیں سن کوئی تخریب کار نہیں سن وہ مدرسے جو پڑھن والے معصوم بچے سن انہاں دی درسگاہ دے کلاس روم وچ روشنی دا انتظام کوئی نہیں سی ادھر روشنی دا انتظام سی انہاں نے اپنے اپنے ہتھاں وچ قرآن پاک اٹھا کے اپنا سبق یاد پہ کرتے تے وہ آگے کہنے لگے چوک وچ کیوں آئے ہو انہاں آکھیا جی ساڈی درسگاہ دے کلاس روم وچ روشنی دا بندوبست کوئی نہیں تے تسی کیویں آئے ہو وہ کہنے لگے کہ سانوں تے وقت دے بادشاہ محمود غزنوی نے بھیجیا چیک کرو بندے کون نے انہاں قرآن پڑھن والے مہمانان رسول نے آکھیا جی بادشاہ نوں ساڈا بھی ایک میسج تے سنیا تے پیغام دے دو ایک دنیا گزر جائے گی بولو یہ دنیا ہے بولو تو صحیح یہ دنیا ہے گزر جائے گی کوئی محلے چ رہے تاں بھی گزر جائے گی تے بولو کوئی جھونپڑی چ رہے گزرتے جانی ہے نا بولو تے صحیح گزر جانی ہے تے لیکن ساڈا بادشاہ کو ایک پیغام تے میسج ضرور دینا انہاں آکھیا جی وہ کی کہ بادشاہ نوں کہنا کہ جناب تواڈے تے محلات وچ فانوس تے روشنیاں تے کم ہے تے ساڈے قرآن پڑھن لئی بھی روشنی کوئی نہیں کوئی گل نہیں یہ ویلا گزر جائے گا
اسی اللہ دے قرآن نال وفا کرنی ہے، پڑھن لئی دیوا تے چراغ لبے تاں نہ لبے تاں، لیکن بادشاہ نو کہنا کہ قیامت دا دن ہوئے گا، تیرا گریبان ہوئے گا تے ساڈے ہاتھ ہون گے۔ جدوں انہاں وزیراں نے یہ گل سنی تے سیدھے آئے، سلطان محمود غزنوی رحمت اللہ علیہ نے یہ گل سنائی تو بادشاہ سی کو کھچ بندے تھوڑے سنو ہوئے، انہاں دیاں راتاں مسلے تے گزردیاں سن۔ سلطان محمود غزنوی مولا رحمت اللہ علیہ ٹر پے تے سیدھے آ کے انہاں مہماناں نے رسول قرآن پڑھن والے کول آ گئے۔ وقت دا بادشاہ کر کے ہاتھ جوڑ کے کھڑا ہو گیا تے ہاتھ جوڑ کے کہتے ہو تسی کنیاں قسمتاں تے عزتاں والے ہو کہ رات دے ہنیریاں وچ بھی تواڈے ہتھاں 'چ قرآن ہے، تواڈی زبان تے قرآن ہے، تسی ایتھے بھی اللہ دا قرآن پہ پڑھ دے ہو۔ علماء تو پوچھ لینا جڑا بندہ عام حافظ قرآن ہوئے گا، آج دنیا دا کوئی ماسٹر، کوئی ڈاکٹر، کوئی انجینئر، کوئی منسٹر، کوئی وزیر، کوئی بلادی ہوئے، اور زمین دے اٹھتے رہ کے سب کچھ ہوئے گا، لیکن قبر وچ جا کے انجینئر نہیں کہلائے گا، او ماسٹر تے ڈاکٹر نہیں کہلائے گا، او منسٹر تے وزیر نہیں کہلائے گا، لیکن جڑا بامل حافظ قرآن ہوئے گا، بامل حافظ قرآن ہوئے گا، توجہ زیادت کرو تے کن میرے حل کرو، جڑا بامل حافظ قرآن ہوئے گا وہ جدو زمین دے اٹھتے ہوئے گا پھر بھی حافظ قرآن کہلائے گا، وہ قبر وچ چلا جائے گا اوتھے بھی حافظ قرآن کہلائے گا، وہ قبر چ اٹھ کے جدو حشر دے میدان وچ آئے گا اوتھے بھی حافظ قرآن کہلائے گا۔ میرے معزز سامعین، جڑا حافظ بامل حافظ قرآن ہوئے گا، حدیث پاک دے اندر ہوندا ہے بامل حافظ قرآن دے قبر وچ آوے جویں بندے بیت اللہ دی زیارت لئی جاندے ہیں، ایویں آسمان دے فرشتے اس حافظ دی قبر دی زیارت واسطے آندے ہیں۔ بامل حافظ قرآن زمین دے اونتے تاوی حافظ قرآن قبر وچ پہنچے ہیں تے بولو تاوی حافظ قرآن، حشر دے میدان وچ آئے تاوی حافظ قرآن۔ سلطان محمود غزنوی رحمت اللہ علیہ فرمان لگے تواڈیاں تے نسبتاں بڑیاں اونچیاں نے کہ کوئی بادشاہ دا مہمان ہے، کوئی وزیر دا مہمان ہے، کسے صدر دا مہمان ہے، کوئی ڈاکٹر دا مہمان ہے، آج یہ قرآن پڑھن والے بچے نے کسے بادشاہ دے وزیر دے مہمان نہیں، حسن و حسین دے نانا جان دے مہمان نے، اے امت دے والی دے مہمان نے، اے ساڈی اے کوثر دے مہمان نے، اے تاجدار ختم نبوت دے مہمان نے، اے رحمت للعالمین پیغمبر دے مہمان نے۔ ہر چوکی دے بیور دوستا آج تیرا تے میرا بچہ سردی دے موسم دے اندر دسمبر دے جنوری جدوں سکول پڑھن لئی جاوے ماما اصل واسطے سود پہنا دیا، ماما بڑھان دیا جرسیاں پہنا دیا، ماما آملیٹ نال ناشتہ کرو دیا، کہنیا نے میرے بچے نو سردی فیل نہ ہوئے، میرا بچہ ذرا اپ ٹو ڈیٹ بن کے سکول چ جاوے، ادھر قرآن پڑھن والا ہے۔ دسمبر تے جنوری دیا راتاں نے اٹھ کے استاد نے 4 بجے اٹھائے جی اٹھ کے کلاس وچ بیٹھ جاؤ، اے حافظ قرآن پڑھن والا اٹھے اے دے وضو کرن لئی پانی بھی گرم کوئی نہیں، اے دے کول سون لئی کوئی مخمل دے بستر بھی کوئی نہیں، ایرانی تے کورین کمبل بھی کوئی نہیں، اے اٹھ دے تے ٹھنڈے پانی نال وضو کر دے، دل دی دعوی کر دے کہ مینوں گرم چائے دا کپ مل جائے، نہیں ملدا، اے پھر بھی مسجد دی الماری چوں قرآن اٹھاندا ہے، اپنی درسگاہ چوں قرآن مجید لیندا ہے، اٹھ کے لے کے باوجود نیند آن دے، باوجود سردی لگن دے، باوجود چائے پین دی خواہش ہون دے، ہلدا ہے تے پڑھدا ہے تے اپنا سبق یاد کردا ہے۔ میرے معزز سامعین، او جنوں اسی آملیٹ دا ناشتہ کرا کے بھیجے، جنوں سروس دے باٹا دی شود پہنا کے بھیجے، او سکولے گئے، انہیں بسرا بھی کٹ تے سٹ کے سکولے گئے، اے مدرسے تے مسجد وچ پڑھن واسطے آئے، کہ دے کول مسئلہ نہیں ہے 30واں پارا اٹھا کے آئے، انہیں اس کتاب نو کرتے نہیں سینے نہ
نال لایا ہے تے دنیا نو یہ سمجھایا ہے یہ جڑی کھنڈ پیچھے کتاباں سٹ کے جا رہے ہیں یہ صرف دنیا وچ کم ہون گیا اج جڑا میں اللہ دا قرآن سینے نال لا کے چلیا یہ دنیا وچ بھی کم آئے گا یہ قبر وچ بھی کم آئے گا یہ حشر وچ بھی کم آئے گا آخر جی یہ سڑک کنے بنائی ہے یہ فلانے MNA صاحب دے کوٹے جو بنی ہے آس مکار پٹرول کس بنوایا یہ فلانے MP صاحب دے گران جو بنے ہیں وہ دی کوٹے جو بنے ہیں اتھے MNA دے MP دیا گرانا دے کوٹے نے حشر دا دن ہوئے گا 50,000 سال دا دن ہوئے گا زمین تانبے وانگو ہوئے گی آسمان بگل گیا ہوئے گا نفس و نفسی دا عالم ہوئے گا کوئی کسی ول ویکھن نہیں تیار نہیں ہوئے گا آواز آئے گی کہ ایک بندے اس پاسے آ جاؤ کیڑے بندے این المحمدیون جنہ دے نام آمنہ دے لال دے نام دے سر ایک بہت بڑی جماعت اٹھ کے کھڑی ہو جائے گی اللہ کہے گا اوے میرے محبوب دے نام رکھنا لے ہو اج میں اللہ تواڈے نام اعمال ول ویکھاں سبھی جو گناہ نکل دے اج میں تواڈے فیضاں نہیں دیکھنیاں اج تواڈے نام دی نسبت نو ویکھنیاں میں بغیر حساب تو جنت دے دیاں گا ادھر کون نے رب کہے گا جو قرآن والے آ جو اللہ والے آ جو اللہ دے گھرانے والے آ جو یا اللہ وہ کون نے فرمایا اہل القرآن ہم اہل اللہ اللہ دے قرآن والے ہی اللہ دے گھر والے نے رب کہے گا تو بھی حافظ قرآن تو بھی حافظ قرآن دنیا میں تواڈی قدر ہے سی یا نہیں سی اج تواڈی بھی گراہٹ تے میں اللہ والو کوٹا ہے 10 بندے جنہاں دے تواڈے خانداناں چوں جہنم دے چلان ہو گئے نے تسی انہاں دے ہاتھ رکھ کے کہہ دو اے میرا ہے اے میرا ہے میرا ہے میرا ہے دنیا تے تواڈے کوئی آکھے لگے یا نہ لگے اج میں اللہ تواڈی اس دی گراہٹ چوں 10 بندیاں دی سفارش تسی کر دینا تے میں اللہ جنت دا ٹکٹ انہاں دے ہاتھ وچ پھڑا دیاں سلطان محمود غزنوی رحمت اللہ علیہ کہنے لگے تسی تے بڑیاں نسبت والے لوگ ہو ہاتھاں چ بھی قرآن تے زبان تے بھی بولو کسی دا میں یہ نہیں کہہ رہا کہ آپ سکول نہ پڑھائیں یونیورسٹی نہ پڑھائیں لیکن اتنا میں ضرور کہوں گا کہ اپنے بچوں کو پہلے دیندار بنائیں بعد میں جو مرضی بنائیں بیس بنیاد اچھی ہو جس بلڈنگ کی اس کے اوپر کھڑی ہونے والی تعمیر عمارت پھر مضبوط رہتی ہے تے جڑے انجینئر تے یونیورسٹی دے کالجاں وال جان کبھی سنے ہیں کسی مولوی نے آکھیا بھی انہاں دے پیراں تھلے فرشتے پاک سن جڑا قرآن پڑھن والا ہے نہیں چپ کر گئے ہو گل مولوی دی نہیں گل تے نسبت دی ہو رہی ہے نا یہ نسبت والا ہے نا کہ نسبت والے ہی قسمت والے ہوا کرتے ہیں جیدی نسبت اچھی بولو دی قسمت اچھی جیدی نسبت اچھی ہو دی قسمت اچھی میرے والد سامعین سلطان محمود غزنوی نے کہ اللہ کا واسطہ میں معاف کرو آن والی رات جو تواڈی کلاس روم وچ روشنی دا بندوبست ہوئے گا اینی گل کہہ کے نہ پرامس تے وعدہ کرو تو بعد سلطان محمود غزنوی رحمۃ اللہ علیہ اپنے گھر آ گئے آ کے اللہ دے سامنے کھڑے ہو گئے ہر یوگی دے اس قیور دوستا اللہ پاک مینوں تے تینوں بھی تہجد ویلے اپنے سامنے اٹھ کے کھڑا ہون دی توفیق عطا فرمائے کدی اللہ نال بھی اپنے دکھ شیئر کریا کر سارے دن رونے دی بیماری میرے تے آ گئی میں فلانے ڈاکٹر تو علاج کرایا مینوں آرام نہیں پہ آوندا رب کہندا ہے کدی ساڈے سامنے بھی آیا کر تے مینوں یہ آکھیا کر جویں میرے نبی حضرت ایوب نے فرمایا سی کہ وا ایوب اذ نادى ربه انی مسنی الضر وانت ارحم الراحمین حضرت ایوب نے آکھے فرمایا یا اللہ ہمیں شفا چاہیے اللہ نے ٹیبلٹ نہیں کھلائی نبی نو اللہ نے میڈیسن دی کیپسول دے انجیکشن دا نہیں فرمایا قرآن کہتے ہیں رب نے فرمایا ارکض برجلک میرے پیغمبر ذرا پیر زمین تے مارنا نبی نے پیر زمین
چشمہ جاری ہویا آواز آئی کہ ہاذا مغتسل بارد و شراب اے میرے پیغمبر اس چشمے دا پانی پی لے اس چشمے دا پانی جسم تے بہا کے غسل فرما لے نبی تے ہنڈا ہی بولو سونا ہے نبی تے ہے ہی سونا سی نبی نے غسل فرمایا حسن جہور اضافہ ہویا اللہ کہتے نے کہتی آخری رات دے پہر دے اندر میری دعا کے بیمار شفا مگیا کر سارے دن شکوے کرنا ہے اکھے جی میری اولاد کوئی نہیں کدھر دردی کھے کھانا ہے اکھے میری اولاد کوئی نہیں سسا گلیاں نے پتر طلاق دے دے اسی اس نودا رکھ کے کی کرنا ہے اے دے گھر دے اولاد نہیں ہوندی اگر ہندیاں دی کڑیاں دے منڈا نہیں ہوندا آواز آندی ہے تو کیوں جیا مسلمان ہے تیرا انہا بھی عقیدہ تے نظریہ نہیں کہ اولاد نہ ڈیپو مرد دے عورت دے اختیاری چ نہیں اے مالی دا کم ہے پانی دینا سسا پتہ ہی نہیں آتی ہیں لے ایسی کتیاں جو بے رہ گئے کہ ساس نو آکے تو بھی دے کسے دی تیز ہے تینوں میں دے کسے عورت نہیں جمعیا تو بھی دی عورت ہے تیری دے جنس دنیا چاہیے تے تنگوڑے تو شور پانا شروع کر دیتا ہے جس نبی دا سی کلمہ پڑھیا رب باندھا ہے میں انہوں بھی 4 دیتیاں سی کنیاں بیٹیاں توجہ دوست صرف 2 منٹ صرف 2 منٹ سبحان اللہ اچھی بولو میں گل پوری کروں کنیاں بیٹیاں 4 یہ تیرے گھر صرف بیٹیاں نے اللہ نے پریشان کیوں ہے آجا میرے دروازے میرے دروازے تے مینوں کہہ کیویں کہاں مولا رب بندہ میرا قرآن پڑھ سورہ مریم پڑھ سورہ آل عمران پڑھ سورہ انبیاء پڑھ اور جی میں میرے پیغمبر حضرت زکریا علیہ السلام نے نہیں میں ہولے ہولے آکے ایسی آدھا پتر چاہیے کیونکہ سکھ پتران دی بڑی ڈاٹی ہوندی آکھن لوگ سیانے اے میوا رب تو نبیاں بھی منگیا ہے کر کر عذر بہانے رب کہتے پریشان نہ ہویا کر میرے دروازے پہ آ جا اگر تیرے گھر بیٹی کوئی نہیں مینوں انج پکاریا کر جویں حضرت زکریا علیہ السلام نے پکاریا میرے معزز سامعین میں عرض کر رہا سا سلطان محمود غزنوی سنتے ہیں کدھروں سنتے نے کہ خواب وچ اکھ آمنہ دے لال دی اکھ نال لگ گئی ہے سنتے نے کہ قسمت دا ستارہ چمک پیا آقا نے فرمایا محمود غزنوی تو ساڈے مہماناں دا خیال کیتا ہے ویکھ اللہ نے خواب وچ تینوں ساڈیاں زیارتاں کرا دتیاں نے اس لیے میرے معزز سامعین اینا بڑے قرآن نال بھی پیار کر اینا قرآن پڑھن والیاں نال بھی پیار کر جنہاں دی سینے وچ قرآن ہے انہاں نال بھی پیار کر قرآن نال بھی محبت کر قرآن والے نبی نال بھی محبت کر قرآن نال وفا کر صاحب قرآن نال وفا کر جدوں تو قرآن تے صاحب قرآن نال وفا کرے گا پھر علامہ اقبال دی روح پکار کے تڑپ کے کہنی ہے کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں اور قوت عشق سے ہر پست کو بالا کر دے
تعالیٰ سب کو اولاد دے حقوق کے صدقے وعدہ کر دو انشاءاللہ جویں آدم نے گھر ذاتی ہوئے پلاٹ ذاتی ہوئے گاڑی گڈی اپنی ہوئے ایویں ایک ایک حافظ قرآن بھی اپنا ذاتی ہونا چاہیے اللہ تعالیٰ میری تواڈی حاضری قبول فرمائے آخر دعوانا